کنیاں کو رہ گئیاں جے؟ آقا علیہ السلام فرماندے نے پیارے موسیٰ 5 رہ گئیاں نے۔ جناب موسیٰ کہنے لگے میری منو ایک چکر ہور لا لو اینا 5 بھی پڑھنیاں۔ آقا علیہ السلام فرماندے نے موسیٰ ہون پاہمیں راضی ہوتے پاہمیں ناراض ہو بتیرے چکر مروا لینی ہون میں واپس جانا مینوں شرم ہوندی ہے 2 تے کٹیاں نہیں 5 کٹیاں نے جے ہون میں رب کول گیا تے دا مطلب ہے کہ 5 ہور جیڑیاں رہ گئیاں نے وہ بھی ختم ہو جانے۔ موسیٰ میں نہیں ہون جانا۔ آقا علیہ السلام فرماندے نے موسیٰ پیاریا جن نے 5 بھی نہیں پڑھنیاں انہوں میری امت کہلوان دا حق کی حاصل کوئی نہیں۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ پیارے ساتھیو، رب العالمین نے انسان دی ہدایت واسطے انبیاء علیہم السلام دی جماعت نو مبعوث فرمایا ہے۔ اور رب العالمین نے دلائل واسطے کہ میرے نبی دلیل پیش کرن انہاں نو معجزات عطا فرمائے نے کہ معجزات دیکھ کے لوگ مسلمان بن جان کلمہ پڑھ لین جنت دے حقدار بن جان۔ پہلے جتنے بھی انبیاء علیہم السلام گزرے نے اللہ نے معجزات نال ہمکنار فرمایا ہے، اور جدو واریاں آئیاں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں
تو اللہ ذوال جلال نے پہلے نبیاں نالو بڑھ کے اپنے پیارے پیغمبر علیہ السلام نو معجزات عطا فرمائے. گل مقدرہ دیے کئی معجزات ویکھ کے ایمان لے آنا نصیب نہ ہویا، اور جدو ساتھ نصیب ساتھ دیندے ہو نا پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آقا علیہ الصلوۃ والسلام کو لو معجزات طلب نہیں کر دے، بغیر کسی دلیل دے بغیر کسی گل دے کلمہ پڑھ کے آقا علیہ السلام دے پروانے بن جاندے نے. جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام جنہ نانا منیا پیارے پیغمبر علیہ السلام دے نبوت نو، ابو جہل آیا کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم آنے میں رب دا نبیاں میرے ہاتھ دے اندر کیے، میرے ہاتھ دے اندر بتلا جے 10 دیویں گا تے میں مسلمان بن جاواں گا. آقا علیہ الصلوۃ والسلام مسکرا پہ کہنے لگے ابو جہلا تو آنے کہ اے دسو میرے ہاتھ دے اندر کیے، اے گل دس اے میں دساں یا جو تیرے ہاتھ دے اندر ہے او چیز بول کے بتلا دے وے میں کہو نا. اجے گلاں باتاں ہو رہی نے ہاتھ دے اندر جڑے روڑ پکڑے نے کلمہ پڑھ لگ پیندے نے اشہد اللہ الہ. آقا علیہ الصلوۃ والسلام دا پیارا معجزہ ہے. اور جناب کھارے کومے دے اندر آقا علیہ السلام نے اپنا لب مبارک ڈالیا، اے کڑوا پانی میٹھا پانی بن جاندہ ہے. آقا علیہ الصلوۃ والسلام دا پیارا معجزہ ہے. دودھ دا پیالہ ایک اصحاب صفہ دی جماعت سارے رج کے پی جاندے نے. آقا علیہ الصلوۃ والسلام دا پیارا معجزہ ہے. مکے والے آندے نے چند 2 ٹکڑے کر کے دکھا دے. آقا علیہ السلام نے انگل دا اشارہ آسمان وال کیتا ہے، چند 2 ٹکڑے ہو جاندہ ہے. پیارے پیغمبر علیہ السلام دا پیارا معجزہ ہے. ایک بات ابتدا دے اندر نوٹ کر لو، کوئی نبی بھی اپنی مرضی نال معجزہ ظاہر کر سکدا، اپنی مرضی نال کوئی نبی معجزہ نہیں دکھا سکدا. یہ ادو ہی ہوندہ ہے جدو عرش والا رب چاہندہ ہے، قدرت رب دیئے تے ویکھ لو پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام معجزہ دکھا رہے نے. آؤ ذرا دور نہ جائیے، کوئی معجزہ رب نہ دیندہ. جیڑا قرآن ہے نا، قرآن ہے آقا علیہ السلام دا بہت بڑا معجزہ ہے. ایک قرآن ہی آقا علیہ الصلوۃ والسلام دی صداقت واسطے بڑی بہترین دلیل سی، کافی سی. اب ویکھ لو آقا علیہ الصلوۃ والسلام دے بے شمار معجزات جو اللہ ذوال جلال نے اپنے محبوب نو عطا فرمائے نے. اور ایک ایسا پیارا معجزہ ہے، ایسا نرالا معجزہ ہے، ایسا بے مثال معجزہ ہے جیدہ تذکرہ بھی کر دے تے عرش والا رحمان پہ کر دے. رب نے قرآن بنا کے
اپنے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ذات نازل فرما دیتا ہے. سن لو ذرا اللہ ذو الجلال دا قرآن ہے. اللہ ذو الجلال فرما رہے نے ایک ویلا اوے مکے والے آندے نے ساڑھے سامنے اکھی ساڑھے ویندے آئے آسمان تے چڑھ جائے رب تینو جلد کہتے کتاب دے وے پکڑاوے اسی ویندے ہوئیے تے پھر ہو سکتا ہے اسی تیرے تے ایمان لے آئیے. آقا علیہ السلام فرما رہے نے اے مکے والیو میں اپنی مرضی نال آسمانہ تے نہیں جا سکتا. جدو مکے والے آنے آکھیا آقا علیہ السلام دو اپنی مرضی نال آسمانہ تے نہیں جا سکے. جدو رب لے جانتے آیا نے اللہ نے رہندے دنیا تک لئی قرآن بنا کے نازل فرما دیتا ہے. اللہ ذو الجلال فرما رہے نے سبحان اللذی اسرا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی اللذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر. اللہ ذو الجلال نے قرآن بنا کے اپنے پیارے پیغمبر علیہ السلام دے ذات نازل فرما دیتا ہے. پاک او ذات جن نے سیر کروائیے عبد ہی اپنے بندے نو. آج کئی کملے گلاں کر دینے بشر ہو کے عرشاں تے جا کوئی نہیں سکدا. حالا اونا نے قرآن دا مطالعہ کیتا ہوئے نے اے اصل دے اندر نوری تے پہلے ہی آسمانہ تے رہندے نے. نوریاں دا زمین تے آنا کمال نہیں آسمانہ تے جانا کمال نہیں. کمال تاں بندائے بشر ہو کے تے آسمانہ دیاں سیرہ کیتیاں جانے. اللہ ذو الجلال نے پولے کے کٹ دیتے نے. اللہ نے اے نہیں آکھیا آسرا حبیب یہ میں سیر کرائی اپنے حبیب نو آسرا برسول ہی سیر کرائی اپنے رسول نو آسرا بنبی ہی سیر کرائی اپنے نبی نو. نا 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 اللہ ذو الجلال نے غلط فہمیاں کٹ دیتیاں نے. اللہ نے درمیان دے اندر شک رہنی نہیں دیتا. کل نو کوئی یہ نہ کہہ دے وے نبی علیہ السلام تے ماں جب ویکھو جی یہ تے نور نے یہ تے بشر ہے ہی نہیں معاذ اللہ. پیارے پیغمبر علیہ السلام نو اللہ ذو الجلال نے سیرہ کروائیاں. اللہ ذو الجلال فرما رہے نے اسرا بعبدہ سیر کرائی اپنے بندے نو. تے کئی آندے نے نہیں خواب دی گالے. آقا علیہ السلام نے خواب دے اندر سیرہ کیتیاں نے. اللہ ذو الجلال نے خواب دے اندر آسمانہ دیاں سیرہ کروائیاں نے. تے جے گل خواب دی ہوئے نا خواب دی ہوئے خواب دے اندر میں خواب دے اندر وینا میں کہ میں بیت اللہ دیاں سیرہ کرن دے آما. حاجی صاحب حاجی پنجابی صاحب اے جناب خواب دے اندر کئی واری آندے نے میں عمرہ کر آیا ہاں. ویکھ لو خواب دے اندر مسجد اقصی دے اندر دن چڑھ دے ہاں. کوئی بندہ آکھے میں مسجد اقصی دے اندر گیا ہاں تے کوئی بندہ انکار کر سکدا
کوئی بھی خواب آ سکتا ہے. اصل دے اندر مکے والیاں نے مخالفتاں تاں کیتیاں نے. نبی علیہ السلام نے خواب دیاں گلاں نہیں کیتیاں ہیں. کہن لگے میں راتوں رات آسمانہ دیاں سیراں کر کے آیا میں. اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر. اللہ ذوالجلال فرما رہے نے لیلن رات دے کچھ حصے دے اندر میں رب نے اپنے پیارے پیغمبر علیہ السلام نو آسمان دیاں سیراں کروائیاں نے. ویکھ لو رب نال راز و نیاز والیاں گلاں اگر کسے نے گلاں کرنیاں نے اللہ نے رات نو بنایا ہے. رب دیاں باتاں رب نو منانا سجدے دے اندر. پچھلی رات ویلے اپنے رب سامنے سجدے پہ جایا کرو لیکن اساں رات ویلے نیٹ چلانا شروع کر دیتا ہے. رات دیاں تاریکیاں ویلے اللہ دیاں نافرمانیاں کرنیاں شروع کر دیتیاں نے. پیار محبت دیاں مالک نال گلاں کرنیاں نے تے رات دا بڑا سہانا موسم ہویا کردا ہے. رب نے اپنے پیارے نو بلایا تے رات دے اندھیرے دے اندر بلایا. دن بھی اللہ بلا سکتے سنے پر اللہ ذوالجلال نے قرآن نازل فرما دیتا ہے لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا. ہن سوال پیدا ہوندا ہے دل دے اندر گل خیال آ جاندا ہے آخر اتنا لمبا سفر کروایا اللہ ذوالجلال نے اپنے پیارے پیغمبر علیہ السلام نو آسمانہ دیاں سیراں کروائیاں نے. کوئی مقصد ہوئے گا نا سیر کروان دا اپنے کول بولان دا مقصد تے کچھ نہ کچھ ہے وے. ذرا پیچھے بندہ نظر دوڑائے ایک ویلا اوے پیارے پیغمبر علیہ السلام جدو دنیا تے آئے نے تے یتیم بن کے آئے نے. علم یجد کا یتیمن فآوہ. آقا علیہ السلام 6 سال دی عمر نو پہنچے نے. پیار کرنے والی محبت کر جانے والی پیاری امی آمینہ اپنے بیٹے نو جدائیاں دے جاندیاں نے. پہلا باپ تے دنیا تو جان دا صدمہ ہے پھر پیار کرنے والی امی جان دنیا تو چلیاں گئیاں نے. ویلا تھوڑا جیا اور گزرے آئے 8 سال دے آقا علیہ السلام ہوئے نے. دادا عبدالمطلب دنیا تو چلا گیا ہے. اپنے پوتے نال پیار کرنے والا دادا چلا گیا ہے. پھر کفالتا چاچا ابو طالب کردہ نظر آ رہے آئے. ایک ویلا او بھی آیا ہے پیارے پیغمبر علیہ السلام دے اکھیں ویندیاں چاچا دنیا تو جا رہے آئے. اینا پیار کرنے والا چاچا ابو طالب مکے والے کہن لگے اے ابو طالب اپنے پتیجے نو ساڑھے حوالے کر دے ساڑھے معبودان دے تو این کر دائے. جناب چاچا ابو طالب کہن لگا ہے
مکے والےو میں ایک کام تے نہیں کرن دیوانگا ہے۔ آقا علیہ السلام نو چاچا کہن لگا ہے اے میرے پتیجے محمد صلی اللہ علیہ وسلم جو کہنا ہووے منو کہہ لیا کرے، کچھ ان دیاں من لے کچھ ان دیاں منوا لے کچھ اپنیاں منوا لے آوے خلونا ہے۔ آقا علیہ السلام فرمان دینے اے میرے چاچا جی اصل دے اندر حق دا گل حق دیاں گلاں بتلانا ہے، میریاں مجبوریاں بن گئیاں نے، ساتھ دینا چاندے جے تے دے لو، اگر چھوڑنا چاندے تے تواڈیاں مرضیاں نے۔ آقا علیہ السلام نے ویکھیا چاچا ہی چاچا ہے سی ساتھ چھڑ دا جا رہا ہے۔ جدو چاچے نے ویکھیا میرے پتیجے دیاں اکھاں چو آنسو جا نکل گئے نے، چاچے نے دوڑ کے اپنے پتیجے نو سینے نہ لگا لے آئے، کہنے لگا اے میرے پتیجے محمد صلی اللہ علیہ وسلم نہ پریشان ہویا کرے، جی میں تیرا دل کر دے حق دا اعلان کر دا جائے، جیڑا تیرے والو انگل دا اشارہ کرے گا میں انگل کٹ دیوانگا ہے۔ ان پیار کرنے والا چاچا ہے، دنیا تو جا رہے تے مسلمان ہوندے بغیر ہی جا رہے آئے۔ آقا علیہ السلام فرمان دینے چاچا جی میرے کان میں چہولی جیا کلمہ پڑھ دے کل رب دے دربار دے اندر دلیل دے طور تے پیش کر دے وانگائے۔ چاچا بغیر کلمہ پڑھے دنیا تو چلا گیا ہے۔ آقا علیہ السلام تے پہلے ہی صدمات نل دو چار نے اور مزید پریشان ہو جاندے نے، عرشہ تو پیغام آگے آئے اِنَّكَ لَا تَهْدِي مَنْ أَحْبَبْتَ وَلَكِنَّ اللَّهَ يَهْدِي مَن يَشَاءُ۔ اے میرے پیارے پیغمبر علیہ السلام جی نہ پریشان ہویا کرو، ہدایت جنوں میں چاہاں انہوں مل دیے، جنوں تُسے چاہو انہوں ہدایت نہیں ملیا کر دے۔ آقا علیہ السلام پریشان ہے، اجے وقت تھوڑا جے آئے گزرے آئے، رمضان دا مہینہ آگے آئے، محبت کرنے والے پیارے بیوے حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ پیارے پیغمبر علیہ السلام نل ان پیار کر جان والی انیاں محبت کرنے والی اماں جان جنہوں نے سارا اپنا مال و منال محبوب پیغمبر تو قربان کر دیتا ہے۔ جدو شیب ابی طالب دی کاٹی دے اندر جاندے نے اماں جان دا جسم سوک سوک کے ٹانچا جیا بن جاندہ ہے۔ ایک ویلا آیا ہے کسے درد دل والے نے کھانا شیب ابی طالب دے اندر تھوڑا جیا پہنچا دیتا ہے۔ اماں جان دے عزیز نے کھانا پہنچایا ہے۔ اماں جے خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ ویندیاں نے کھانا تھوڑا جے آئے جگان دے پیر علیہ السلام آرام کرن ڈینے سوچ دیاں نے آقا علیہ السلام جاگن گے تے رال کے کھانا کھا لمانگے۔ آقا علیہ السلام جدو اٹھ دینے اماں جانا دیاں نے محبوب جی تھوڑا جیا کھانا آیا ہے تُسی کھا لو تے اپنی شہزادیاں نو نال کھلا لو۔
میری خیر میریاں بیٹیاں کھانا کھا لین گیاں. آقا علیہ الصلوۃ والسلام نے انداز تک کے آئے. پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں اکھاں چوں بھی آنسو نکل جاندے نے. آقا علیہ السلام فرماندے نے اے پیاری ختیجہ رب دی رضا تے راضی ہو جائے. پھر ایک ویلا آیا اماں جان محبوب پیغمبر علیہ السلام واسطے کھانا بنا کے محبوب وال جا رہی نے. آسمان تو جناب جبریل آ رہے نے. اے پیارے پیغمبر علیہ السلام جی تو آڈی بیوی ختیجہ تو آڈے وال کھانا لے کے آ رہی نے. جدو تو آڈے کولو آن گیاں رب کہہ رہے نے اپنی بیوی نو میرے والو سلام کہہ دینا. اللہ ذوالجلال سیدہ ختیجہ نو سلام کہہ رہے نے. اینا پیار کرنے والی اماں جان رمضان المبارک دے مہینے دنیا تو چلیاں جاندیاں نے. جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام نو پہلے صدمے اجے بھلے نہیں. ایک تے چاچے دے جان دا دکھ بڑھائے. اسے سال دے اندر یہ پیار کرنے والی بیوی دنیا تو چلی گئی ہے. اس سال نو عام الحزن والا سال کے آگے آئے. غم والا سال غم غم نے دکھی دکھ نے. آقا علیہ السلام نو پریشانیاں نے. آج بندہ پریشان ہوئے یاران دے نے یار آ مریدیاں سیرہ کر کے آئیے. آج بندہ پریشان ہو جاندہ ہے. جیڑے دینی یار ہویا کر دینے دینی عزیز و قارب رشتہ دار ہویا کر دینے ویندے نے ساڈا پیارا پریشان ہو گیا ہے. آندے نے آٹور چلیے مکہ مدینے دیاں سیرہ کر آئیے. عرشاں والے عرب تیرے محبوب پیغمبر دا باب بھی کوئی نہیں ہے جیڑا سینے لگا کے آکھے میرے بیٹے نہ پریشان ہو جایا کرے. محبت کرنے والی امی میں دنیا تے کوئی نہیں ہے جیڑی آکھے گودی دے اندر بٹھا کے میرے لال میں جو ہے ونا غم زدہ ہویا کرے. ویر کوئی نہیں ہمشیر کوئی نہیں ہے. اللہ کون تسلیاں دے گا. عرشاں تو آواز آ رہی ہے جنوں کوئی نہ تسلیاں دین والا ہوئے میں رب جو ہے ہمیں. اللہ ذوالجلال نے پیارے جبریل نو اپنے محبوب دے کول پیجے آئے. اے پیارے جبریل جان میرا محبوب پیغمبر آج پریشان نظر آ رہے ہیں. میرے نبی نو لے آئے میں آسمان دیاں سیرہ کروا دینا جانا میں. میرے نبی دے غم دور ہو جان گے پریشانیاں دور ہو جان گیاں. آوے خلو نام پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو جناب جبریل آئے نے تے لے کے آسمانہ وال ٹر پیانے. اللہ نے اس سفر دا تذکرہ قرآن بنا کے نازل فرما دیتا ہے. اللہ ذوالجلال فرما رہے نے اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير.
آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ نے آسمان دیاں سیراں کروا دتیاں نے کسے نو کوہ طور تے بلایا جدو پیارے دیاں واریاں آئیاں اللہ نے اپنے کول بلا لے آئے اور انداز بڑا پیارا جے کہنے والا بڑا پیارا نقشہ کھچ دے فرماندے نے الف 1,00,000 تے 24,000 وچوں الف 1,00,000 تے 24,000 وچوں ساڈے نبی دا شان کچھ ہو رہی ہے اچھی کہہ دیو آقا علیہ السلام نال پیار کرنے والے آئے ہو اے نہیں میں آندہ جنہوں آقا نال پیار ہے او سبحان اللہ آکھے یہ تھے تے سارا ہی پیار کرنے والے آئے نے ایک جملہ غلط بولے آ جاندہ ہے جنہوں آقا نال پیار ہے جیڑا رب دے گھر آوندہ ہے نبی دا پیار لے کے ہی آوندہ ہے اس واسطے پیار دا ثبوت فراہم کر دے جائے آجے محمد صلی اللہ علیہ وسلم فیصل صاحب بات کھولو ذرا تھوڑی جائے ویکھ لو انداز الف 1,00,000 تے 24,000 وچوں ساڈے نبی دا شان کچھ ہو رہی ہے ملی موسیٰ تورات انجیل عیسیٰ ملی موسیٰ تورات انجیل عیسیٰ پر شان قرآن کچھ ہو رہی ہے لیکچرار ہزارہ جہان اندر پر حدیث بیان کچھ ہو رہی ہے پنجابی صاحب تڑپ جائے آجے کھلکھلا جائے آجے ویکھ لو موسیٰ گئے کوہ طور شمشام اے پر موسیٰ گئے کوہ طور شمشام اے پر اوپر فلکاں تے جانا کچھ ہو رہی ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو جناب جبریل آئے نے آقا علیہ السلام نال اینا پیار کر رہے نے ویکھ لو سارے نوریاں دا سردارے تے پیارے پیغمبر دا غلام بن کے آگے آئے سبحان اللہ وہ نوری تے آقا دے غلام بن کے آ رہے نے تسی آندے آقا نور نے نور غلام جے پیارے پیغمبر علیہ السلام کہنے لگے اللہ دے نبی جیے آؤ نا براق تے سوار ہو جاؤ براق ذرا شوخیاں مخان لگ پہ آئے نچن ٹپن لگ پہ آئے جناب جبریل کہنے لگے ہوئے براق تینوں پتہ نہیں آج تیرے تے کون سواری کرن لگائے آج تیرے تے او سوار ہون لگائے جدا نام محمد صلی اللہ علیہ وسلم براق نے آقا علیہ السلام دا نام سنے اے جناب پسینے ہو جاندہ ہے آقا علیہ السلام براق تے سوار ہو جاندے نے بجلی والیاں تیزیاں نے جتھے پہلی نظر جا رہی ہے اے براق دا پہلا قدم ہوتے جاندہ ہے بیت المقدس دے اندر آقا علیہ السلام پہنچ
پہنچ جاندے نے اللہ نے استقبال واسطے سارے نبیاں نو پہلائیوں تے جمع کر دیتا ہے ویکھ لونا ہے آج دے مولوی چال ٹوٹرو کٹھے کر کے سٹیج بنا کے اے جناب آقا دا استقبال کر دینے کھڑے ہو جاؤ آمینہ دے لال تشریف لے آئے نے معاذ اللہ اوے تو بلانے تے گنڈیریاں تے معاذ اللہ بلانا ہے رب نے ایکو وری اپنے کول نبی نو بلایا ہے تے سارے نبیاں نو استقبال واسطے جمع کر لے آئے آقا علیہ السلام مسجد اقصی دے اندر چلے گیا نے نبیاں نال ملاقات ہو رہیاں نے جناب آدم نال ملاقات ہوئیاں نے پیارے موسیٰ عیسیٰ نال ملاقات ہوئیاں سارے نبی ویکھ لو زیارتاں کر رہے نے ہن ویکھ لو ہر ایک دے دل دے اندر خیال آ رہا ہے نماز دیاں 2 رکعتاں ادا کرنیاں نے جناب آدم دے دل دے اندر خیال آیا ہے آج میں سارے دا باپ میں امامت کرواواں گا ہر نبی دے دل دے اندر خیالات آ رہے نے پیارے ابراہیم سوچ دے ہونگے میں آگ دے اندر تکلیفاں گوارا کیتیاں میں وقت حکمران نال ٹکر لینا گوارا کر لیا امامت دا شرف منوں مل جائے گا سارے اجی سوچی پئی نے تے جناب جبریل اٹھ کلوندے نے پیارے پیغمبر علیہ السلام دے بازو تو پکڑ کے اگے مسلے تے کھڑیاں کر دیندے نے اعلان کر دیندے نے جتھے ہووے محمد اے ہوئی نہیں سکدا جتھے ہووے محمد اے ہوئی نہیں سکدا مسلے تے کوئی کھلوئی نہیں سکدا پیارے پیغمبر علیہ السلام سارے نبیاں دی امامت کروان دینے 2 رکعتاں نفل ادا کر دینے اے 2 رکعتاں نفل کیڑے پڑھے نے اللہ ذل جلال نے جیڑا عالم ارواح دے اندر وعدہ لے آئے اے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ الرَّسُولُ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ اے نبیو تو آڈے کسے دی موجودگی دے اندر میرا محبوب آ جائے تو سا اپنا سکہ نہیں چلانا ہے میرے محبوب دا تابعدار بن جانا ہے سارے نبیاں نے وعدہ کہتا ہے اللہ سے تیرے نبی دے تابعدار بن جاوانگے او وعدہ جیڑا کیتا ہے نا نبیاں نے آج نبیاں نے وعدہ وفا کر کے دکھا دیتا ہے پیارے پیغمبر علیہ السلام دے پیچھے سارے نبیاں نے نماز ادا کہتی ہے ویکھ لو نا کتنا پیارا شرف اللہ ذل جلال نے عطا فرما دیتا ہے اے مقام جناب آدم علیہ السلام نو نہیں ملیا پیارے شیس علیہ السلام نو نہیں ملیا جناب ادریس نو نہیں ملیا پیارے ابراہیم نو نہیں ملیا امام الانبیاء دا شرف امام الانبیاء دا لقب پیارے اسماعیل نو نہیں ملیا پیارے یوسف نو نہیں ملیا پیارے یعقوب نو نہیں ملیا پیارے موسیٰ عیسیٰ نبی نو نہیں ملیا امام الانبیاء دا لقب اگر رب نے عطا کیتا ہے تے پیارے پیغمبر نو عطا کیتا ہے
اللہ ذل جلال نے قرآن نازل فرما دیتا ہے قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا ویخ لونا جناب جبریل آئے نے آقا علیہ السلام نو مسجد نبوی دے اندر لے کے چلے مسجد اقصی دے اندر لے کے چلے گیا نے عرض کی تے جبریل سونے نو آکے عرض کی تی جبریل سونے نو آکے چلو آقا رب دار پیغام گیا ہے سواری لی درتے برا کے آیا تے واگاں پڑھن لئی غلام گیا ہے آج کئی کملے آندے نے وابی تے نبی دی شان بیان ہی نہیں کر دے کئی کملے آندے نے اے تے معاذ اللہ شان بیان کاری نہیں سکدے اوے پیارے ہو ساڑھے قریب آئے نہیں ساڑھی دعوت نو نوٹ کیتا ہی نہیں جس انداز نال مسجد عائشہ دے ممبر تو پیارے پیغمبر علیہ السلام دی عظمت دے تذکرے کیتے جاندے نے عائشہ مسجد ممبر تو آقا علیہ السلام دے مقام و مرتبے دے پیغام دیتے جا رہے نے اور کدی بیان تے کریا کرو نے اویخ لو نے جا اکسانچ پہنچے میرے آقا پیارے کھڑے سن نبی انتظارانچ سارے تا جبریل نبیانو تا جبریل نبیانو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آگے آئے سبحان اللہ سبحان اللہ آقا علیہ السلام جناب جبریل دے نال ایتھو اگے چلے گیا نے سیڑھی لگائی گئی سونے دی سیڑھی ہے اویخ لونا ہے آسمانہ دا سفر شروع کر دیتا جاندہ ہے اللہ ذل جلال فرما رہے نے وَالنَّجْمِ اِذَا هَوَا مَا ظَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى علمہ شدید القویٰ ذو مرۃ فاستویٰ وَهُوَ بِالْأُفُقِ الْأَعْلَىٰ ثُمَّ دَنَا فَتَدَلَّىٰ فَكَانَ قَابَ قَوْسَيْنِ أَوْ أَدْنَىٰ فَأَوْحَىٰ إِلَىٰ عَبْدِهِ مَا أَوْحَىٰ مَا كَذَبَ الْفُؤَادُ مَا رَأَىٰ أَفَتُمَارُونَهُ عَلَىٰ مَا يَرَىٰ وَلَقَدْ رَآهُ نَزْلَةً أُخْرَىٰ عِندَ سِدْرَةِ الْمُنتَهَىٰ عِندَهَا جَنَّةُ الْمَأْوَىٰ إِذْ يَغْشَى السِّدْرَةَ مَا يَغْشَىٰ مَا زَاغَ الْبَصَرُ وَمَا طَغَىٰ لَقَدْ رَأَىٰ مِنْ آيَاتِ رَبِّهِ الْكُبْرَىٰ اویخ
ویکھ لو آسماناں دے سفر دا تذکرہ ہے اللہ نے سورہ نجم دے اندر فرما دیتا ہے آقا علیہ الصلوۃ والسلام گانے پہلے آسمان تے جناب آدم علیہ السلام نال ملاقات ہو جاندیاں نے دوجے آسمان تے جناب عیسیٰ علیہ السلام نال ملاقات ہوئیاں نے تے ویکھ لو اگے آقا علیہ السلام تیسرے آسمان تے گیا نے جناب یوسف نبی نال ملاقات ہو رہیاں نے پنجویں آسمان تے جناب جناب ہارون نبی نال ملاقات ہو رہیاں نے چوتھے تے جناب ادریس نال پنجویں تے جناب ہارون نبی نال ملاقات ہو رہیاں نے چھویں تے جناب موسیٰ علیہ السلام نال ملاقات ہوئیاں نے ستویں آسمان تے ویکھ لو تھوڑا جے اوتے گیا نے بیت المعمور دے نال ٹیک لگا کے جناب ابراہیم علیہ السلام تشریف فرمانے جناب جبریل آندے نے پیاریو تواڈے دادا جی جناب ابراہیم بیٹھے نے آقا علیہ السلام نو صحابہ پوچھ دینے تواڈے دادا ابراہیم علیہ السلام دی شکل کیسی سی پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا صحابیو جن نے جناب ابراہیم علیہ السلام نو ویکھنا ہے او میں محمد نو ویکھ لوے صلی اللہ علیہ وسلم جگاں دے پیر علیہ السلام بیت المعمور فرشتے آندہ جناب قبلائے جتھے بیت اللہ نا یہ دی بالکل سیتے اوپر ستاں سمانہ تو اوپر ایک کارے جدا نام بیت المعمور یہ بیت اللہ دا طواف انسان کر دینے تے بیت المعمور یہ دا طواف رب دے فرشتے کر دینے یہ فرشتے آندی تعداد جیڑا ایک وری فرشتہ بیت المعمور دے اندر آکے عبادت کر دے قیامت تک دجی ورا او دیواری اونی کوئی نہیں پیارے پیغمبر علیہ السلام یہ دے تو اوپر گیا نے جنت الماوا تک چلے گیا نے آقا علیہ السلام اور اوپر گئے سدرۃ المنتہا تے آقا علیہ السلام چلے گئے نے جگاں دے پیر علیہ السلام ویکھ لو جدو سدرۃ المنتہا تے جاندے نے جناب جبریل کہن لگے پیارے پیغمبر علیہ السلام جی اگے تساں آپ ہی جانے میری پرواز ایتھو تک کیے میریاں پروازاں ایتھو تک نے ویکھ لو نا اگے آقا علیہ السلام کلے نے جانا ہے آج بندہ عمرے تے جاوے تے سوچ دے میں ایئرپورٹ تے جانے تے کی انداز ہوئے گا میں جد ایئرپورٹ تے پہنچنے اوتھو دے انداز کیسے ہونگے بیت اللہ دا طواف کرنے تے کنج کرنے صفا مروہ دی سعی کرنی ہے تے کنج کرنی ہے جے نال بندہ ہووے جنہیں پہلا بھی عمرے تے حج کیتے نے بندے نو تسلیاں ہوندیاں نے چلو میرے نال ہے وے ساریاں چیزاں دا پتہ ہے آقا علیہ السلام نو جناب جبریل کہہ رہے نے ساریاں چیزاں دکھان دے نظر آ رہے نے جدو سدرۃ المنتہا تے چلے گئے جبریل واپس مڑن لگے عرشاں تو آواز آ رہی ہے رب والو آواز آ رہی ہے میرے پیارے پیغمبر جی اگے آ جاؤ اے تو آڈی قسمت دے اندر اگے آنا ہے اے تو آڈی عظمت ہے تو آڈے علاوہ اے سدرۃ المنتہا تو اگے کوئی آئی نہیں سکتا ہے آقا علیہ السلام اور اوپر چلے گئے پیارے پیغمبر علیہ السلام اور اوپر چلے گئے راز و نیاز والیاں گلاں آپ
اپنے رب نال کردے نظر آ رہے نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام پردے پردے دے اندر اپنے خالق مالک نال گلاں کرن ڈے نے آقا علیہ السلام نو رب کہن لگے پیارے آئے ہو تے کی لے کے آئے ہو تحفے کیڑے لے کے آئے ہو آقا علیہ السلام فرماندے نے اے میرے رب جی اللہ جی میں تواڈے واسطے 3 تحفے لے کے آیا میں التحیات للہ والصلوات للہ والطیبات للہ میری قولی عبادت تیرے لئے بدنی عبادت تیرے لئے مالی عبادت تیرے لئے ویکھ لو 3 تحفے رب وال پیش کر رہے ہیں آقا علیہ السلام نو رب کہہ رہے ہیں السلام علیکم ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ رب کہہ رہے ہیں میرے والو تواڈے تے سلامتی ہووے رحمت ہووے تے تواڈے تے برکت ہووے آقا علیہ السلام نا رب دے عرش دے قریب پہنچے نے 7 آسمانہ تو بھی اوپر کہنے لگے اللہ یہ تے ساریاں میرے واسطے برکتاں تے رحمتاں نے میری امت کدھر گئی ہے آج کوئی وزیر مشیر علاقے دا ایم پی ایم این اے پہلا ترلے کر دے مینوں کامیاب کرواؤ تہاڈا خیال رکھیا جائے گا بازار بنائے جان گے کالج بنائے جان گے یونیورسٹیاں قائم کیتیاں جان گیاں تہاڈے کام آیا جائے گا جدو کامیاب ہو جاندے نے پارلیمنٹ پہنچ جاندے نے پھر کیڑے فیصلہ آبادی تے کیڑے بازار تے کیڑیاں گلیاں یہ ایم پی اے ایم این اے جڑے نے پارلیمنٹ پہنچ کے اپنے پچھلے انو یاد رکھ دے یہ ایتھے رہ کے یاد نہیں رکھ دے تے پیارے ہو نبی علیہ السلام تے 7 آسمانہ تو اتے جا کے بھی تانوں بلایا پھر ایدہ دامن پھڑیے جن نے ہر ویلے کام ہونا ہے تے ہر جگہ تے کام ہونا ہے رب العالمین کہہ لگے السلام علینا وعلا عباد اللہ الصالحین تواڈی امت واسطے بھی سلامتی دیاں دعاواں نے برکت دیاں دعاواں نے رحمت دی رحمت آقا علیہ الصلوۃ والسلام نو رب العالمین کہہ رہے نے اے میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام جی آئے ہو نہ تے میرے والو بھی تحفے لیندے جاؤ اور بھی تحفے تحائف ملدے نے آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ ذوالجلال نے 50 نمازاں دا تحفہ عطا فرما دیتا ہے کنیاں پڑھنیاں تے 5 بھی نہیں بولتے چھڑو کنیاں 50 نمازاں دا تحفہ آقا علیہ السلام بڑے چاہ دے نہ لے کے واپس مڑے نا موسیٰ نبی نال ملاقاتاں رستے دے اندر ہوئیاں جناب موسیٰ علیہ السلام کہنے لگے پیاریو رب کل گئے سوتے کی لبا جے کی رب کولوں ملے آجے آقا علیہ السلام فرماندے نے موسیٰ پیارے اور بھی چیزاں نے نال اللہ نے 50 نمازاں عطا کر دیتیاں نے موسیٰ علیہ السلام مسکرا پہ ہس پہ کہنے لگے یہ بڑے ہس دے جان ڈے جے چاواں نہ لے کے جان ڈے جے پڑھنیاں مویاں مر گیا جے 50 نمازاں اے نہیں جے تہاڈی امت نے پڑھنیاں آقا علیہ السلام کہنے لگے پھر موسیٰ نبی کہنے لگے رب کول جاؤ اجے وقت اجے ٹائم جے
रब नूं आखो थोड़ियां जिहियां को घट कर दिओ, कमी कर दिओ। ये ताकत नहीं रखती तुहाडी उम्मत के पूरियां 50 पढ़ियां जान है। आका अलैहिस्सलाम फरमांदे ने मूसा प्यारे वैसे मैनू शर्म आउंदी है, वापस जावां रब नूं आखां घट कर, नहीं है जाओ तुसी। आका अलैहिस्सलाम वापस गए ते उम्मत दी बेहतरी वास्ते, उम्मत वास्ते आका अलैहिस्सलाम रब कोलों दोबारा वापस गए ने। 5 घट गईयां ने। सुनाओ मूसा नबी कहन लगे फिर जाओ, फिर 5 घट गईयां, 9 चक्कर लगाए ने। 5 घट दियां कट दियां किन्नियां रह गईयां? किन्नियां? जिन्नियां पढ़ दे उन्नियां दस्या जे किन्नियां? 5 रह गईयां। कोलो दी मूसा नबी दे कोलो दी डोल लंघन लगे ना, आका अलैहिस्सलाम के पहुंचो पिछे भुजा देंदे ने। ते मूसा नबी कहन लगे सुनाओ किन्नियां को रह गईयां जे? आका अलैहिस्सलाम फरमांदे ने प्यारे मूसा 5 रह गईयां ने। जनाबे मूसा कहन लगे मेरी मन्नो एक चक्कर होर ला लवो, इन्हां 5 भी पढ़नियां। आका अलैहिस्सलाम फरमांदे ने मूसा हुण भावें राजी हो ते भावें नाराज हो, बतेरे चक्कर मरवा लैनी, हुण मैं वापस जाना। मैनू शर्म आउंदी है, 2 ते घटियां नहीं 5 घटियां ने। जे हुण मैं रब कोल गया तो इहदा मतलब ये कि 5 होर जिहड़ियां रह गईयां ने वो भी खत्म हो जान। मूसा मैं नहीं हो जाना। आका अलैहिस्सलाम फरमांदे ने मूसा प्यारिया जिन्हें 5 भी नहीं पढ़नियां उन्होंने मेरी उम्मत कहलवान दा हक ही हासिल कोई नहीं। 5 भी नहीं पढ़ सकते। रब वालों प्यारा पैगाम आ गया है। ये मेरे प्यारे पैगंबर अलैहिस्सलातो सलाम जी है, ये कमियां तुहाडे वालों हो रही ने, तब्दीलियां तुहाडे वालों हो रही ने। अल्लाह जुल जलाल फरमा रहा ने ये मेरे प्यारे पैगंबर अलैहिस्सलातो सलाम जी है, मा युबद्दलुल कौलु लदैया, तब्दीलियां तुहाडे वल्लों ने साडे वल्लों नहीं होइयां है। ये उम्मत वालियां नूं जाके मेरे वल्लों पैगाम सुना दे जे, तुसी 5 ही पढ़दे जाया जे, 50वां दा ही सवाब मैं रब देंदा जावांगा। वेख लवो ना है ते 50 मिलियां ने, जमीन ते आउंदियां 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 5 रह गईयां है। अल्लाह वाले ने 5 पढ़ियां ने, पढ़ियां ते इन्ने 5 ने, आसमाना ते चढ़दियां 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 फिर 50 बन जांदियां ने। अल्लाह अजर ते सवाब 50 दई अता फरमा देंदे ने। ओए आओ ना प्यारियो गौर कर दे जाया जे, अंदाज कैसा प्यारा ते निराला है। कहने वाला बड़ी प्यारी तर्जुमानी करदा है, सोते रहन सिद्दीक फारूक होरीम, सोते रहन सिद्दीक फारूक होरीम, तो फलकां ते आ जा चुप करके, उच्ची कह दियो। हाजी जवेद पंजाबी साहब की फरमाइश, आओ ना जरा गौर करे आज हाजी शाह साहब, सोते रहन सिद्दीक फारूक होरीम, तो फलक ते आ जा चुप करके, बुर्राक ते चढ़ के ले लसराम, बुर्राक ते चढ़ के ले लसराम, अकसानू सजा जा चुप करके, अकसां दे विच नी निशान कई जो बनाए ने मैं तेरे वेखन लई, अखां चुक चुक वेंदे ने सारे नबी, अखां चुक चुक
چک ویندے نے سارے نبی دو کو رکعت پڑھا جا چپ کر کے تو عبد تے میں معبود تیرا تو ساجد میں مسجود تیرا میرے سامنے اتحیات والے پیارے بول سنا جا چپ کر کے تے اے میرے پیارے آئے ہونا تے لے جا توفان پاک نمازاں دا لے جا تمہیں لے جا توفان پاک نمازاں دا ول سکھ جا اجزن آزاں دا میرے ملک تے حوران سکھ دینی میرے ملک تے حوران سکھ دینی پیاری شکل دکھا جا چپ کر کے آقا علیہ السلام واپس آئے نا مفسرین نے لکھے ہے تاریخ دے اندر لکھے ہے رب نے جڑی گل آکھی ہے نا ہن تواڈے کولوں میں ایک سوال کرنا جڑا اینا لمبا ستا آسماناں تو اوتلا سفر کنا کو ٹائم لگ گیا ہوئے گا اگر قرآن پڑھیے نا اسرا رات دا سفر ہے تے پتہ نہیں سی لگنا ساری رات بھی ہو سکتی ہے رب نے لئی لندہ لفظ استعمال کر کے فرمایا رات دے کچھ تھوڑے جا حصے دے اندر اور تاریخ دے اندر لکھے ہے آقا علیہ السلام جدو دروازے چو نکلے نے نا دروازے تو نکلے نے جدو واپس آئے نے اس دروازے دی کنڈی اجے ہلن ڈئی ہے تے جس پانی نال آقا علیہ السلام نے وضو کیتا ہے نا پانی وضو کریے تے رڑ دے وہ پانی اجے بھی اگے رڑ دا نظر آیا ہے انہا کو ٹائم لگا ہے ہن خیال بندے دے دلان دے اندر آ جاندہ ہے کتھے ایڈا لمبا سفر ہے تے کنڈی اجے بھی ہلن ڈئی ہے گل کی ہے وجہ کی ہے آؤ آج میں تو انوے دی وضاحت کر کے بتلا دے وہاں تو آڈے پاکستان دے اندر کوئی مہمان آئے نا بیرون ملک تو جناب سعودی عرب دا فرمانوا آؤنے سعودی عرب دے بادشاہ نے لاہور آنا ہے حکومت دی طرف اعلان ہو جاندے نے سڑکاں روک دیتیاں جاندیاں نے بند ٹریفک بند وڈی ٹریفک بند ہو گئی ہے چھوٹی بھی ٹریفک بند ہے موٹر سائیکل بند نے جدو این موقع تے بادشاہ نے داخل ہونے شہر دے اندر روڈ تے آنا ہے پیدل چلن والے انہوں بھی روک دیتا جاندہ ہے یعنی کہ ٹریفک دا نظام بند کر دیتا گیا ہے عرشاں تو پیغام آ رہے ہیں اے دنیا جہان دے اندر زندگی گزارن والے ہو میں اپنے محبوب نہ لینا پیار کرنا میں اپنے نبی نہ لینیا محبت کرنا میں فرشتیاں نو کہہ دیتا ہے اے میرے او فرشتیوں میرے محبوب میرے کول آ رہے نے کائنات دا نظام جام کر دیتا جائے کائنات دا نظام روک دیتا جائے فرشتیاں نے کائنات دا نظام روک دیتا ہے آقا علیہ السلام نکلے نے کنڈی نے ہلنا شروع کیتا ہے جدو کائنات دا نظام روک دیتا گیا ہے کنڈی اوتھے رک گئی ہے پانی جیڑا رڑ دے اوتھے ہی رک گیا ہے آقا علیہ السلام سیران کر کے واپس آئے نے گھر پہنچے نے اللہ نے آرڈر دے دیتا ہے اس کائنات دے نظام
سلام نو شروع کر دیو چلا دیو جتھے کنڈی چل دی ہل دی رک گئی سی آقا علیہ السلام واپس آئے نے جدو کائنات دا نظام چل پہ دوبارہ کنڈی نے پھر اتھو ہلنا شروع کر دیتا ہے پانی نے اتھو ہی چلنا شروع کر دیتا ہے اب ویکھ لو اینیاں عظمت آئے اینا مقام و مرتبہ ہے اللہ نے اپنے نبی نو عطا فرما دیتا ہے آقا علیہ السلام ہے اپنے رب دے کول چلے گئے نے سدرۃ المنتہا تو بھی اتے چلے گئے نے اپنے رب نال جا کے گلاں باتاں ہو رہی نے رب دسنا اے چاندے نے رب بتلانا اے چاندے نے کائنات والے ہو قیامت تک دے آن والے ہو میرے نبی دے بارے شک کرنے والو میں رب بتلا دینا چاہنا ماں اپنے نبی نو اپنے کول بلا کے جدو آقا علیہ السلام ہے اپنے رب دے کول سدرۃ المنتہا تو بھی اتے چلے گئے نے پھر سدرۃ المنتہا آقا علیہ السلام تو نیچے اور بیت المعمور آقا علیہ السلام تو نیچے جنت الماوا آقا علیہ السلام تو نیچے ستے آسمان آقا علیہ السلام تو نیچے چمکن والا سورج آقا علیہ السلام تو نیچے دمکن والا چن آقا علیہ السلام دے نیچے ستے زمین آقا علیہ السلام دے نیچے رب دے فرشتے آقا علیہ السلام دے نیچے پیارے جبریل آقا دے نیچے پیارے مکرائیل آقا علیہ السلام دے نیچے پہاڑ آقا علیہ السلام دے نیچے رب العالمین بتلا رہے نے خدا سے تو کم ہے اور سب سے زیادہ تو عالم سے اعلیٰ ہمارے محمد وآخر دعوانا ان الحمدللہ